اللہ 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 توجہ کرنا خدرات تیزی وقت مدینے چ گل مشہور ہو گئی کہ نبی پاک علیہ السلام نے اپنیاں تمام بیویاں نو طلاق دے دی. اس سے پہلے دی ایک گل اور سن لو پھر سنا. نبی پاک علیہ السلام دے گھر وچ ایک بیوی سی میری تہاڈی ماں انہاں دا نام سی سیدہ ام حبیبہ رضی اللہ عنہا. ام حبیبہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ کی بہن ہے. حضرت سردار ابو سفیان رضی اللہ تعالی عنہ کی بیٹی ہے. سردار ابو سفیان کلمہ نہیں پڑھیا تے آیا مدینے تے دل کیتا چلو تینو ملی چلیے. سردار ابو سفیان چل دے مدینے دے اندر اپنی بیٹی دے دروازے تے پہنچے. دروازہ کھٹکھٹایا تے دھی نے بوا کھول دیتا. سردار ابو سفیان اپنی بیٹی دے گھر داخل ہویا تے جدو جناب بیٹھن لگا تے آکھیا پتر کھلو جا. حضرت سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے ابا جی ایک دم رک جاؤ ٹھہر جاؤ نا. کھلو گئے رک گئے تے جناب سیدہ ام حبیبہ نے بچھایا بسترا چک دیتا ہے. بچھایا بسترا اٹھا دیتا ہے. سردار ابو سفیان کہندا ہے ام حبیبہ ایتھے تے گھراں دے وچ باپ آ جاوے تے تیاں نویاں دوراں کڈ کے وچھا دیندیاں نے. اج تو میرے نال کڈی وڈی چاہ پئی کرنی ہے کہ وچھیا بسترا چک دیتا ہے. تے سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا عرض کردیاں نے بابا بسترا تاں چکیا ہے بسترا میری جان محمد دا ہے. بسترا میرے پیارے محبوب محمد دا ہے. میرا نبی بھی پاک ہے بسترا بھی پاک ہے. تسی کافر ہو میرے نبی دے بسترے تے نہیں بہ سکدے. اور نہ نبی پاک دے بسترے دا بھی ادب سکھایا اور نہ کملی والے دیاں گلاں دا بھی ادب سکھایا. لوکاں نو مدینے وچ گل مشہور ہو گئی ہے. گل کی ہے کہ نبی پاک نے اپنیاں بیویاں نو طلاقاں دے دتیاں نے. تے سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی بھی نبی پاک علیہ السلام دے گھر اندر میری تواڈی ماں سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہا نبی پاک دے نکاح اندر نے اصل وچ نبی پاک نے طلاقاں نہیں سی دتیاں. اصل وچ نبی پاک نے الہ فرمایا. الہ کا مطلب ہے خامد اپنی بیوی سے کہہ دے میں ایک ماہ کے لیے اللہ کی قسم تیرے قریب نہیں آؤں گا. میں ایک ماہ کے لیے تیرے گھر میں داخل نہیں ہوں گا. اس کو الہ بولتے ہیں. نبی صلی اللہ علیہ وسلم نے الہ فرمایا. تے الہ کیتا کا تو وجہ کی بنی ہو بھی سن لو. ساریاں بیگمات نبی پاک دیاں بیویاں کٹھیاں ہو کے آئیاں عرض کر دیاں نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانو کوئی تسی سونے دے زیورات لے دیو سانو مکان اچھے اچھے بنا دیو اور جناب ساڑھے واسطے تھوڑا بہتا انجدہ سامان مہیا کرو. نبی پاک فرماندے نے محمد دے گھر وچ دنیا دا تذکرہ کتھوں آ گیا. تو اڈی جرت کی میں پئی ہے میرے گھر وچ دنیا دی گل کرن دی. جاؤ ایک ماہ کے لیے میں تم سب سے الہ کرتا ہوں میں کسی کے پاس نہیں آؤں. نبی پاک علیہ السلام ایک بالا خانہ چبارا وہ دے اندر تشریف لے گئے. وہ دے جو اللہ دے پیغمبر نکل دینے مسجد نبی بے جام دینے تے واپس ہوتے چلے جام دینے. وہ تھے آپ نو کھانا دیتا جام دے. اللہ تے مدینے تے گل مشہور ہو گئی ہے کہ نبی پاک نے اپنیاں بیویاں نو طلاقاں دے دیتیاں نے. سیدنا حضرت عمر رضی اللہ گل سنیا جے گل سنیا جے سنیا جے گل سنیا جے گل سنیا جے. آج شادیاں دے موقعاں تے ساڈا سارا تقوی نکل کے باہر ٹر جاندا ہے. کی کریے دھیاں نہیں ممدیاں کی کریے پتر نہیں ممدے. جرت کا دیئے پتر دی نبی پاک دی گستاخی کر جاوے. جرت کا دیئے دی نبی پاک دی عدید مخالفت کر جاوے. جن آدم سکھایا ہے وہ نادم سکھان والے کمال کر دیتے نے. سیدنا حضرت عبداللہ بن عمر حضرت عمر دا بیٹا ہے ایک جنگ تو واپسی تے سواری میرے نبی دی سواری تو اگے لگن لگی گئے. تے آپ نے اپنے بیٹے نو دونوں فرمایا عبداللہ اپنی سواری پیچھے کر لے تیری
تیری سواری کملی والے تو اگے نہیں جانی چاہیے، جے تیری سواری اگے بد گئی میں بھول جاواں گا کہ تو میرا بیٹا ہے، میں گستاخ سمجھاں گا۔ تیری جرت کیویں پئی ہے میرے نبی تو اپنی سواری اگے کرم دی۔ حضرت عمر فرماتے نے میں بڑا پریشان ہویا، اللہ دے نبی نے جو ساریاں بیویاں نو طلاقاں دے دتیاں تے وچ میری بیٹی بھی تے موجود ہے نا۔ میں آیا، فرماتے نے نبی پاک بالا خانے وچ موجود نے تے دروازے تے دربان بن کے حضرت بلال حبشی رضی اللہ تعالی کھڑے نے۔ اللہ میں عرض کیتی مینوں جان دینا، حضرت بلال کہندے نے سونے نے منع فرمایا کوئی اندر نہیں داخل ہو سکتا۔ بلال جانا کملی والے کو اجازت لے کے آنا، دسو تہاڈا غلام نوکر بلال تہاڈا نوکر تے غلام عمر آیا ہے۔ حضرت بلال اندر کہنے واپس آئے نے، عمر جی اجازت کوئی نہیں ملیاں تسی اندر نہیں جا سکتے۔ فرماتے نے میں تھوڑی دیر تک کھڑا رہا، انتظار کیتا، میں پھر جناب بلال نو آکھیا بلال جی کملی والے اگے گزارش کرو نا، میں تہاڈا نوکر تے خادم تہاڈا چاکر عمر دروازے اگے کھلوتا ہاں۔ اللہ تے نبی پاک نے فرمایا جے اجازت کوئی نہیں اندر نہیں جان دی تے حضرت عمر اونچی آواز نال عرض کرتے نے سونیا نبیا اے نہ سمجھیا جے کہ میں اپنی بیٹی والوں معذرت کرن آیا ہاں، مینوں اللہ دی قسم سونیا میں اپنی بیٹی والوں معذرت کرن نہیں آیا، میں تے پچھن آیا ماں میری بیٹی دا جرم تسی دس دیو تون میں عمر لا کے تواڈے قدماں چ رکھ چھڈاں گا۔ میری بیٹی دی جرت کی میں پئیے کملی والے دے سامنے گستاخیاں کرن دی، بس میں نہ دسو میری دھی نے جرم کیڑا کیتا ہے، میں تون لا کے رکھ دیواں اپنی بیٹی دی، انہوں پتہ نہیں جا کڈی وڈی ہے، انہوں پتہ نہیں کڈی وڈی شخصیت ہے، وہ دی جرت کی میں پئی کملی والے دے سامنے بولن دی۔ آج میری بیٹی قرآن و سنت دی مخالفت کر دی گئے، میں نو پرواہ کوئی نہیں، میں کہنا میں کی کر سکنا